مشکات شریف کتاب الایمان باب الاعتصام بالکتاب والسنہ. یہ کیوں سناون لگا توجہ ہے اس واسطے کہ کئی آندے نے یار آخ چشتی گالاں بڑیاں کٹدا آندے نے نا اس دے بارے. دوسرا یہ جڑے ملا اج اس دین حق دی مخالفت کردے پھردن مقرر انہاں دے واسطے میں اے حدیث پڑھ کے تینوں اے دسنا ہے کہ انہاں بے ایماناں دے خلاف بولنا ساڈے تے فرض ہے تاکہ لوگ انہاں دیاں شیطانیاں گمراہیاں تو بچن تے مصطفیٰ دا دین حق قبول. عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من نبی بعثه الله في امته قبلي الا كان له من امته حواريون واصحاب ياخذون بسنته ويقتدون بامره ثم انها تخلف من بعدهم خلوف يقولون ما لا يفعلون ويفعلون ما لا يؤمرون فمن جاهدهم بيده فهو مؤمن ومن جاهدهم بلسانه فهو مؤمن ومن جاهدهم بقلبه فهو مؤمن وليس وراء ذلك من الإيمان حبة خردل. حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے سرکار نے فرمایا صلی اللہ تعالی علیہ وسلم میرے تو پہلوں کوئی ایجا نبی نہیں ہویا کہ جنہ دی امت انج دے مددگار دوست سنگی انہاں دے نہ ہوئے ہون جڑے انہاں دیاں سنتاں تے عمل کردے سن تے انہاں دے حکم دی پیروی کردے. کی مطلب ہر نبی دے امتی کچھ انج دے ضرور ہوندے جڑے انہاں دی سنت تے چلدے انہاں دے حکم دی پیروی کریندے پھر انہاں تو بعد پھر انج دے بندے پیدا ہوئے نسلاں اگلیاں جنہاں فرمایا یقولون ما لا یفعلون آکھ دے او ہیں جو کردے نہیں. گل سمجھا نے آکھ دے او گلاں نے جو کردے نہیں تے کردے او کچھ ہیں جنہاں کماں دا انہاں نو امر حکم نہیں. سونے نے فرمایا من جاہدہم بیدہ جیڑا انہاں نال جہاد کرے ہاتھ نال او مومن کامل ہے. جیڑا جہاد کرے زبان نال وہ بھی مومن ہے. جیڑا زبان دل دے نال انہاں نال جہاد کرے وہ بھی مومن ہے. فرمایا اس تو بعد رائی دے دانے برابر بھی ایمان کوئی نہیں. شیخ عبد الحق محدث دہلوی برکت الرسول پھر ہند آپ سرکار اس حدیث دی شرح مبارک لکھ دن یہ وہ امام ہے جنہیں مدارج النبوت کتاب جدو لکھی ہے ایک رات کے اندر محمود خدا دی 100 بار زیارت فرمائی. شرح لکھ دینے کی چنانچہ صفت علماء سو و امراء سو است. فرمایا آخنا او جو کرنا نہیں تے کرنا او جدا امر نہیں یہ کنہ دا کام ہے. فرمایا پیڑے عالماں دا تے بھیڑے حاکماں دا. حاکم بھیڑے بھی ایویں ہی ہوندے نے تے عالم بھیڑے بھی ایویں ہی ہوندے نے کہ آکھ دے کچھ نے کر دے کچھ نے کرنا ہور آکھنا ہور اتو حکم شرع دا ہور تے انہاں دا عمل. ہن شیخ فرماندے نے ہاتھ نال جہاد جڑا کرے کی مطلب فرمایا دس کسے کے کاردار کند اشارہ بدست خود
تغیر دہد و در ہم شک ند کارخانہ ظلم و فساد اشارہ جیڑا انج دے ملا انج دے حاکم بد عمل بد دیانت کرن ہور تے آکھن ہور شرع ہور تے کرتوت ہور فرمایا انہاں نال جڑا ہاتھ نال جہاد کرے انہاں دے ظلم دے فساد دے کارخانے نو اجاڑے وہ مومن کامل ہے ومن جاہدہم بلسانہ فہو مومن وکسے کے کارزار کند اشارہ بزبان ومنع کند و دشنام کند و بد گوید فرمایا تے جیڑا انہاں نال جہاد کرے زبان نال کیا مطلب فرمایا جیڑا انہاں زبان نال روک کے نہ کرو بغیرتی نہ کرو حرام کم نہ کرو اے حرام ہے بدشنام کند تو انہاں نو گالی کڈے اوئے آ کتاب سامنے لے بیٹھے جاؤ مشکات شریف دی شرح شیخ عبدالحق دی وہاڑی شہر دے اندر دل چ لب جاوی یہ ہوئی مقام کا ڈگر نہ لکھیا ہوئے میں جرمدار دشنام کند و بد گوید جیڑا انہاں نو گالی کڈے گا انہاں نو برا آکھے گا کی آکھے او کتےو او بغیر تو حیا کرو اور سورو شرم کرو یہ سنت رب العالمین دی مثل کمثل القلب اللہ تعالی نے قرآن کے اندر اس منا جڑا بنی اسرائیل دا سی جنوں بلعام باورا کہا جاندا ہے کہ صحیح نام دا بلعام بن باورا سی اس نو اللہ تعالی نے فرمایا ہے مثل کمثل القلب او دی مثال کتے دی ہے کتا آکھیا کہ نہیں ہوئے دا مطلب ہے جڑا دین دراحت تو ہٹے انہوں کتا آکھنا میرے رب دی سنت ہے اللہ دا قرآن الحمدللہ یہ سنت میں ادا کرتا رہا اور ہون بھی کئی بار کر چھوڑا گا انشاءاللہ بڑی بار کر چھوڑا گا توجہ نال بولو سبحان اللہ دشنام کند و بد گوید و نصیحت کند اشارہ اور فرمایا جڑا بندہ انجا کرے گا نا اوندا ایمان کامل ہے جڑا فرمایا انہاں نو دل نال انہاں نال جہاد کرے کیویں کہ دل وچ انکار رکھے تے غصہ رکھے تے غیرت رکھے تے سڑدا رہے تے آکھے اونتری دے کیوں خلاف چلدے نے کیوں بغیرت بنے کھڑے نے ان جڑا سڑدا بھجدا رہے نا میرے نبی فرمایا لا صبر ذلک من الایمان حبۃ خردل اس تو بعد فرمایا ایمان رائی دے دانے برابر بھی کوئی نہیں کی مطلب جڑا ہاتھ نال بھی نہ روکے وہ زبان نال بھی نہ غصہ کرے دل چ غضب بھی غصہ بھی نہ رکھے فرمایا پھر ان دے دل چ ایمان ہے ہی نہیں وہ ہے ہی ایمان ہن آپاں جھاتی مارنی ہے بھی آپاں کیڑے پاسے ہیں رائی کترا بچیا پھردا ہے کیوں بھائی ٹیویاں برائیاں ویخ کے اج جو ہوندا پیا تہاڈا دل سڑدا ہے بڑا بھجدا ہے بڑا غصہ لگدا ہے ایویں او غصہ لگدا نے یار جو ہن آپس وچ بیٹھ کے ذرا سینے چ آپے جھاتی چ مارو جنوں غصہ لگدا ہے وہ ایتھے ایمان والا جنوں نہیں لگدا بے ایمان ہے پکا گل مکی ادھر ادھر بھجن دی لوڑ ہی کوئی ٹھیک ہے توجہ نال چا بولو سبحان اللہ تو میں نے موضوع دتا اتوں دے نوجوانوں نے پردے دا میرا جی کرے انہوں دا منہ چما کہ مفتی شوکت سیالوی ورگے وہ آخن رنا نو باہر آن دیو آن دیو کیوں ڈک دے خواتین کو کردار ادا کرنے دو یہ لڑکے آخن پردے دی گل سنا بڑی عجیب گل نہیں یہ آندے نے ایمان شیطان پہلے دن تو بابے آدم تے اما حوا دے کپڑے اتارن دے چکر پیا اج کافر انگریز بالخصوص اس مسلم قوم دیاں رنا
دے پردے چھڈ کپڑے اتارن دے پیچھے پیا کھڑا ہے. ٹوپی والا برخا اتارو، کالا پاؤ، پھر ترقی ہور کرو، کالے نو بھی اتار دو، پھر دوپٹے چ آ جاؤ، دوپٹہ ہور اے بھی ترقی ہالے رکاوٹ ہے، یہ بھی ہٹاؤ، پھر میڈم بن جا، پھر ننگا ہو جائے، پھر کٹنگ ہو جائے، پھر پجامہ چوڑی ہو جائے، چوڑی لتاں دے نال بالکل ڈیڈی ویکھے میری دھی دا پٹ کڈا موٹا ہے تے وکھاوے لوکاں تے خوش ہوے. او کنجر بغیر نسلا مر جاوے چنگا نہیں. وہ جڑا کافر دے پیچھے دھی دے پٹ چوڑی والے پجامے پوا پوا کے پہ وکھاندا ہے، قسم خدا دی کر کے آنا جیویں جیویں رنگ تعلیم پاندی جاوے گی انگریزاں دی کپڑیاں باہر آندی جاوے گی. معلوم ہویا جویں پہلے دن تو شیطان ساڈے ماں پیو آدم تے حوا دے کپڑے اتارن دے چکر سی، شیطاناں دا سجن یہودی بھی اسی چکر وچ پیا جڑا پردے دا دشمن ہو سی، ابلیس دی نسل ہو سی، جڑا پردے دا حامی ہو سی، محمد دا غلام ہو سی. بش آخیا بش اج دے مدرسیاں دا سربراہ بش، دیوبندیاں بریلویاں دے مدرسیاں دا ماما بش، سراں تے ہاتھ رکھن والا تے ڈالر اتوں بھیجن والا تے کمپیوٹر گھلن والا تے روپیے دین والا تے آندا نہ پریشان ہوو یتیموں. میں جو بیٹھا اس آخیا تقریر کیتی ہے بکواس، اس آخیا میں نے افغانستان کی عورتوں کو ہمیش کے لیے برقع سے نکال لیا ہے، اب وہ کبھی پردے میں نہیں آئیں گی. اس کا مطلب یہ نکلا کہ کافر یہود نصارا مسلمان دی عزت چھپاون دے دشمن. کیوں؟ وہ کنجر سوچتے ہیں ساڈیاں ننگیاں کتیاں کھوتیاں وانگو انہاں دیاں جنت دیاں ہونگو، ساڈیاں جمن بغیرت انہاں دیاں جمن غیرت مند، ساڈیاں جمن بزدل تے ڈرپوک، انہاں دیاں جمن صلاح الدین ایوبی تے محمد بن قاسم، ساڈیاں جمن زمانے دے پلیت، انہاں دیاں جمن مہر علی تے بابا فرید. ساڈیاں دے اتوں کدی لڑائی نہ ہوئے، جیڑا مرضی پھڑ کے لے جاوے بھاویں کتے نال ستی رہے سانو پرواہ نہیں. انہاں دے 50 قتل ہو جان ایک عزت دے پیچھوں. انہاں دی ایڈی قیمتی بن کیوں گئی ہے؟ جنہیں ابلیس حسد کیتا ہے ساڈے پیو دی عزت دے. جب رب فرمایا انی جاعل فی الارض خلیفہ، میں زمین وچ خلیفہ بنانا اپنا، شیطان سڑ گیا عبادت میں کیتیاں خلیفہ اے بنے، رب دے خلیفہ بن کے ایڈی شان پاو. او پوچھڑ وٹ کے تے لگ پیا بابے آدم تے محوا دے مگر تے انہاں دی اولاد دے مگر. کافر ایویں سوچے وہ انہاں دیاں جنتا پا لوگ دولت کھڑا میری مسئلہ تے رنا دولت کھڑا اے ایڈی عزت پاؤن تے پاؤن کیوں؟ انہاں دے حسین ورگے ساڈے لانتی تے سور ہون ملے. وہ ساکھیا انہوں برابر کر کے دم لگا. وہ ساکھیا ہوں کرو، انہوں آخیا کپڑے لا دو نہیں تو کپڑے لا دو مسلمو. انہاں مار مار ٹمب اے آخری سامنے تک لڑ کے مینو مار چھوڑن گے، لیکن اے کام نہیں کرن لگے. انہاں دے ہڈ ہڈ چ رچیا ہوا ہے حیات پردہ جڑا مصطفیٰ سبق پڑھا گئے نے. اس کتے کی سوچیا سیانے آتے ہیں جب دشمن نو زہر کھوامنی ہوئے کسے شاید ملائی دیے. اس آخیا ان کرو انہوں آخو سکول آ جاؤ، میرے کول سبق لے جاؤ. جدو مینو استاد بنا لین گے میں اپنا سارا پچھوں ٹبر مکا کے تے سکی ماں نال زنا تک کیتی کھڑا. جدو میری سنگت بہ گئے نہ دا آپ بٹھا گول ہونا ہے. میں ہولی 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 سبق پڑھا کے کپڑے لاونے شروع کر دیاں گا. لاندیا لاندیا مردوں پینٹاں چ لے آواں گا، رنگاں نو لے آواں گا، اخیر ایڈیاں ایڈیاں چڈیاں دے قسم و ذات دی جد قبضہ قدرت میری جان ہے.
تساں ثابت کرو پچھوں سرے تو لے کے ایتھوں تک، میں سوال کرنا میں جواب دیا جی، وہ سکول بتاؤ جو عورتوں کو پردہ کرانے کا سبق دیتا ہو، ہاتھ کھڑا کرو۔ جنہیں عورت بے پرد گئی ہوئے تو انہیں پردہ پوا کے آخیا ہوئے گھر بہ جا، ہاتھ کھڑا کرو، کوئی ہے؟ اچھا تے کپڑے تے پردے لہاون والے سکول سارے ہیں کہ نہیں؟ ہاں آئے میرے ربا، آئے میرے مالک، ہوں سب انہوں دے طریقے کی نے بھائی؟ یہ ہوں سبق نے کیویں لتھدا کیویں پیا، لاندا کیویں پیا؟ اگر عورتیں پردے میں رہیں گی تو ترقی نہیں ہو سکتی۔ یہ ہوں لاون دا طریقہ پیا ہوندا ہے، مٹھا مٹھا لاندا پیا۔ بھائی دیکھو یہ ہوں ماسٹر کام سارا ماسٹر دے پروفیسر کیتا ہے، اصل یہ دو سور نے جڑے چھٹے ہوئے نے قوم دی باڑی ہے۔ انہاں سوراں دا کام کی ہے؟ انہاں دے مامے پچھوں جو کان وچ پھوک مارنی ہے، لا لا ستھن انہیں اسل لا لینا۔ کدی انگریز جنگ کردا سی اسلحے دے ذریعے، توپاں دے نال، ہن جنگ کردا ہے پروفیسراں دے ذریعے۔ اسلحے دی جنگ نو آکھدے نے گرم جنگ، تے پروفیسر والی جنگ نو آندے نے سرد جنگ۔ دشمن مر بھی جاوے تے مرن دا پتہ بھی نہ لگے۔ اور دیکھو بھائی یک وقت جس وقت تساں بیٹھے جے تواڈے سمندر دے پرلے پاسے مسلمانوں دے حملے ہو رہے ہیں، او جیندے بیٹھے ہو، میں ختم کھواون نہیں آیا، میں مصطفیٰ دی شریعت دسن آیا۔ بھاویں ختم کھاویں تے بھاویں نہ کھاویں، نبی دی شریعت تے چل پو جنت مل جائے گا۔ میں یہ نہیں آکھن آیا کہ بابے فرید دی بہشتی ٹپ جا تے جنتی۔ جنت کسے موری تے دروازے وچوں لنگن نال نہیں لبدی، جے موری دروازے وچوں لنگن نال جنت لبدی تے سونا نبی مکے تے مدینے تے ایک دروازہ بنا چھڑ پر آپ لنگ جاندے پیچھے مت لنگ، پھر 30 سپارے نہ ہو گئے، 82 جنگاں نہ ہوندیاں، کربلا نہ لگ رہی، بخاری مسلم نہ بن گئی، یہ سارا کچھ بنیا ہے تو پھر سمجھ لو کسی بزرگ کے دربار کے وچوں لنگ جان دے نال برکت ضرور مل سکتی ہے، جنت محمد کی شریعت نال ملتی ہے۔ میرا سوال بھی سمجھ آیا نہیں؟ حدیث رسول دا کافر دشمن ہے یا سجن ہے؟ بولو بولو بولو، جڑا ایمان ہے وہ بولو۔ اللہ دے قرآن تے نبی دے فرمان دا دشمن ہے یا سجن ہے؟ لیکن مینو سمجھ نہیں لگتی، قرآن دا دشمن، رسول دے فرمان دا دشمن، یہ مسلمانوں آندا ہے علم حاصل کرو اور چاہے چین جانا پڑے، یہ دیکھو تمہارے نبی کا فرمان ہے، اور علم حاصل کرنا مرد اور برفردہ دیکھو نبی کا فرمان ہے، لہذا میں تمہارے نبی کا فرمان پورا کرنے کے لیے مسلمانوں تم تو بہت دور چلے گئے ہو، تم تو اپنے رسول کے فرمان کو چھوڑ چکے ہو، لیکن میں تمہارا بھی دوست ہوں، تمہارے رسول کے فرمان کا بھی دوست ہوں، میں تمہیں پیسے دیتا ہوں، تم علم حاصل کرو۔ ہن کیویں پیا کراندا ہے وہ فرض ادا وچ پیا آکھدا ہے عورتیں اگر پردے میں رہیں گی تو ترقی۔ ہوں جیڑی عورت تے مرد اے سبق پڑھایا، جیڑا مرد پڑھایا عورت گھر چ بیٹھی، انہوں ہوں اندر شیطان نے پھیری دینی شروع کر دیتی کہ تو پڑھ آیا ہے، ترقی اُنہ چیر نہیں ہوندی جنہ چیر رنا باہر نہ، اے کپڑے تو باہر نہ ہون، پردے تو باہر۔ انہیں آن کے تے بخت والی نو آخیا اٹھ اٹھ ہوں بیٹھی رہے گی تے تو میرے گل پاگل ہی لگ گئی ہے، جٹنی دیسی بلا، تینوں پتہ نہیں جگ کتنے پہ جانا ہے، تینوں آندا تھا کچھ کر لے پڑھ لے، تو تے نہیں پڑھ سکی، چلو دھی چا بھیج، دھی ٹر پئی، ٹوپی والا برخا گھر رکھ کے، ٹوپی والا برخا گھر رکھ کے دھی ٹر پئی، کالا آ گیا 4 دن وہ رہنا ہے، وہ جڑا ہوں کھلوتا ہے وہ کیوں کھلوتا ہے؟ جو 4 دیواری سکول تے اگاں وچ دفتر چ ہوندا ہے انہوں لکاون چھپاون دی خاطر باہر پردہ وکھا چھوڑو، پردے سے لا لینے نے، بلکہ سارا کچھ لا لینا، لیکن اتنے ہوں 4 دن پردہ رہن دیو تاکہ اے ہولی ہولی قبضے میں آوے تے سمجھ نہ لوے
ہوندا کی پیا نتیجہ وہ نکلے پھر ایتھوں تک بازو ہون گے یونیورسٹی پہنچدیا ایک کنجری زمانے دی وہ بن جاوے گی کہ فوٹو سریام چوکاں یہ ٹنگاوے گی مقابلہ حسن یہ آوے گی کدی باکسنگ کھیڈے گی کدی کرکٹ آوے گی کدی جناب ترن دے مقابلے ہو رہے ہیں غیر ملکوں میں کدی میراتھن ریس شرکت کر رہی ہے کدی فلمی کنجری بن گئی ہے اپنے لتاں دے وچ غیر نو ماری پئی ہے تے سریام فوٹو جگ پیا ویکھدا ہے اتوں تک آ جاوے گی جدوں تعلیم تمام ہو جاوے گی ایمان نال دس جدوں پہلے دن بالڑی گئی ہے اس لیے شرم حیا ہے سی جدوں یونیورسٹی چ تحصیل تمام ہو کے واپس آئی ہے پھر میڈم بن کے آئی ہے علم ودیا ہے حیا کیوں کھٹیا ہے پہلے دن گھلے گا سکول غیر مرد تو پرا پرا راسی شرماوے گی جدو یونیورسٹی اخیر مقام تے پہنچے گی پھر کچھ دے وچ ہونا ہے کٹھے بیٹھے ہونے نے پارک دے وچ ڈیڈی ویکھدا ہے اڑا دھیے وہ آندی ہے میں مصروف ہوں ایک کنجر ویندا مصروف بیٹھی ہے ہن اس سور نو حیا نہیں آئی شعور نہیں آیا غیرت نہیں آئی ضمیر نہیں جاگیا وہ پہلے دن کچھ سی غیر دے نال ہاتھ نہیں سی لگن دیندی علم پڑھ کے چڑھ گئی ہے اتاں تے پہنچ گئی ہے ایتھے اج کچھ پائی بیٹھی ہے تے ڈیڈی پر ویندا پیا او سجدے تے آندی ہے مصروف بیٹھی آ کیا پیو اندازہ نہیں لایا علم ہوندا حیا ود جاندا کہ گھٹ جاندا ساڈا کلندر لاہور اخیر بول اٹھے کلندر فرمانا جس علم کی تاثیر سے زن ہوتی ہے نازن جس علم کی تاثیر سے زن ہوتی ہے نازن کہتے ہیں ارباب نظر اس علم کو موت جیڑی عورت علم پڑھ کے عورت ہی نہ رہے واہ واہ اقبال عورت انہوں نہیں آکھدے جدا ایڈا وڈا جھاٹا ہو عورت انہوں نہیں آندے جڑی بال جمے ہاں جی انہوں آخدے ہوندے جڑی بال جمدی ہے تو کئی نو بال ہوندے ہی نہیں وہ مڑ عورت ہی نہیں عورت کس چیز کا نام ہے کلما یستحیا من کشفہ فہو عورۃ ہر وہ چیز جس کو ظاہر کرنے سے شرم آئے اس کو عورت کہتے ہیں اسی وجہ سے سطر کو بھی عورت کہا جاتا ہے کیونکہ اس کو چھپایا جاتا ہے عورت حیا کا نام ہے حیا کا نام ہے حیا کا نام ہے وہ جے حیا مر گیا تو سمجھ علم نے مار چھٹیے اقبال آندے اور باب نظر کی موت میں علم نہیں موت ہے جو عورت کو عورت نہ رہنے دے عورت وہ ہے جو سیدہ